اپنی کتاب پٹھے ٹردے لوک چوں اک کہانی پیش اے۔ ایہہ کتاب 2019 وچ چھاپے چڑھی۔ ایہدے وچ کل کہانیاں 10 نیں۔ ایسے پراگے دی سب توں اخیرلی کہانی شانت اشانت تہانوں سنائی جا رہی اے۔ موچی وڈیری عمر دا سی، پر اوہدا چہرہ بالاں ورگا معصوم تے بھولا بھالا لگدا پیا سی۔ بالاں وانگوں ای اوہنے اپنی دھون وچ چمڑے وچ مڑھیا ہویا اک تویت پایا ہویا۔ اوہدے چہرے اتے نیواں نیواں ہاسا من کھچواں لگے۔ موڈھے تے لمکان والے میرے بیگ نوں اوہنے الٹ پلٹ کے ویکھیا، مزدوری دسی تے میرے ہاں وچ سر ہلاون تے کم شروع کر دتا۔ میری جتی دی ایہہ ودر ٹٹ گئی اے، پہلاں ایہنوں گنڈھ دے۔ اک بڑی کاہل وچ آئی زنانی نے اپنی کسی ہوئی ہیل والی جتی موچی ول ودھاندیاں آکھیا تے میری نظر اوہدے ول اٹھی۔ اوس اپنی ڈھلدی عمر نوں بڑی چنگی طرح سانبھیا ہویا سی۔ موچی نے جتی پھڑ کے میرے ول ویکھیا۔ ایس توں پہلوں کہ میں کجھ کہندا، آواز آئی، "ایہہ تاں 1 منٹ دا کم اے، تہاڈا تاں واہوا لما کم اے۔" ایہہ آواز ٹٹی ودر والی جتی آلی زنانی دی سی۔ میری چپ نے موچی نوں زنانی نوں نہ کرن توں روکیا۔ اوہنے میرے بیگ دی مرمتی کرنا چھڈ کے جتی پھڑ لئی۔ ہالے اوہ ودر نوں تروپے لاندا ای پیا سی کہ اک منڈا کسے سوانی دا سینڈل لے کے آ گیا۔ "چھیتی نال ایہنوں ٹھیک کر دیو، خالہ جی ہوراں نے دعوت تے جانا اے۔" اوہ منڈا موچی نال ایوں گلاں کردا پیا سی جیویں اوہدا پرانا جانو ہووے۔ موچی نے دھون چک کے منڈے ول ویکھیا۔ "میں ہنے نال لے کے جانا اے،" منڈا دوبارہ بولیا۔ موچی سینڈل نوں الٹ پلٹ کے جائزہ لین لگ پیا کہ کنا کو کم اے۔ مینوں وی کاہل سی۔ میرے اک متر دے مینوں میسج آندے پئے سن۔ اوہ مینوں چھیتی توں چھیتی آون لئی آکھدا پیا سی۔ "چھیتی کرو، میں ایتھے ای کھلوتا آں۔" منڈا واہوا کاہلی وچ لگدا سی۔ میں وی کاہل وچ آں۔ میرا اک سجن اک تھاں میرا انتظار کردا پیا اے۔ میں اوہدے ول جانا اے، میں موچی نوں دسیا۔ "چھیتی کرو، خالہ جی ہوری دعوت وچ جاون توں بیٹھے ہوئے نیں،" منڈا بے صبری نال بولیا۔ "ایہدے توں بعد تہاڈا ای کم کراں گا،" موچی نے مینوں آکھیا تے سینڈل دی مرمت کرن لگ پیا۔ نال ای اوہنے کول بیٹھے اپنے ہم عمر اک بابے نال گلاں چھو دتیاں۔ مینوں کاوڑ چڑھن لگی۔ "ایہہ کی گل ہوئی بھلا؟" میں رتا غصے نال بڑبڑایا۔ "میں پہلوں دا آیا ہویا، توں میرا بیگ وچے چھڈ کے میرے توں پچھوں آئے ہوئے لوکاں دیاں جتیاں گنڈھن لگ پیا ایں۔" موچی نے میری گل جیویں ان سنی کر دتی۔ اینے نوں واہوا عمر دی اک سوانی اک سکولی بستہ گنڈھان آ گئی۔ اوہنوں وی چھیتی سی۔ ایہہ چھیتی تے کاہل اوہدے چہرے توں ڈل ڈل پیندی پئی سی۔ اوہدے کجھ آکھن توں پہلاں ای موچی بول اٹھیا، "میں ہنے کردا آں، بس۔" ایہہ سن کے میں بے قابو ہو گیا۔ "میں تینوں پہلے وی دسیا اے کہ میرا بیلی مینوں اڈیکدا پیا اے، میں اوہدے کول جانا اے۔ یا تے توں سنیا نہیں یا فیر پرواہ نہیں کیتی۔ میرے کول اینا ٹائم نہیں کہ میں سارا دن تیرے کول بیٹھا تینوں دوجیاں دیاں جتیاں گنڈھدا ویکھدا رہواں۔ ایہناں ساریاں توں پہلوں میری واری اے۔ میرا بیگ گنڈھن توں پہلوں کسے ہور دے کم نوں اکا ہتھ نہ لاویں۔" میں تیز چلکدی آواز وچ آکھیا۔ میریاں اکھاں وچ طیش تے متھے تے وٹ سن۔ موچی نے بڑے سکون بھرے انداز نال میریاں غصے نال پھڑکدیاں ناساں ویکھیاں۔ "ایہناں نوں ذرا زیادہ چھیتی اے تے ایہہ پہلوں وی آئے ہوئے نیں۔" اوہنے ہسو ہسو کردے چہرے نال دوجیاں نوں دسیا تے میرا بیگ پھڑ کے گنڈھن لگ پیا۔ جنے چر تک اوہنے میرے بیگ نوں مرمت کیتا، اونے چر تک مینوں ایس گل دی پوری طرح سمجھ آ گئی کہ میں جوانی وچ بڈھا چہرہ کیوں لئی پھرنا تے موچی دے بڈھے چہرے اتے بالاں ورگا بھولپن تے معصومیت کیوں اے؟